واپس چلے جاؤ میں قربان جاواں جڑے آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال گئے انہاں دی آنکھاں چوں اتھرو رو کے آندے نے آقا حسین سن لو اس موقع تے اسی تواڈے نال بے وفائی کریے اسی واپس ٹر جائیے سر حسین دا غلام کنے کہنا ہے آقا جتھے تواڈی شہادت ساڈی بھی اوتھے ہوے گی آقا اسی جانا تواڈے قدماں تو باہر دیواں گے وطن باہر دتا اولاد بھی باہر دیواں گے جانا بھی باہر دے مانگے تن من دھن باہر دے مانگے نالے آن والےاں نوں دساں گے جدوں آلے رسول تے اوکھا ویلا آ جائے انہاں نوں چھڈی دا نہیں انہاں دا ساتھ دئیدا ہے عزیزان گرامی قربان جانا مسلمانوں ہویا کہ ادھی رات دا ویلا ہو گیا وے امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرما لی اکبر جی ابو میں حاضر ہاں فرمایا بیٹا جا نظرا میدان کربلا دا جائزہ تے لے کے آ عزیزان گرامی علی اکبر شہزادہ سواری سے بیٹھا علی اکبر شہزادہ سواری سے بیٹھا در سے دل رکھنا لیو ذرا غور تے کرو جدو آقا حسین دا شہزادہ علی اکبر سواری سے بیٹھا میدان کربلا دے اندر میرے آقا حسین دا پتر علی اکبر مسلمانوں جڑا ہم شکل رسول ہے جدو کربلا دے اس میدان دے اندر گیا وے اوتھے عجیب منظر ویکھیا آقا حسن حسین دا بیٹا علی اکبر جلدی دے نال واپس آ گئے نے اکھاں وچوں آنسو آقا حسین بولے آپ نے فرمایا علی اکبر بیٹا رون دی وجہ کی ہے آندے نے ابو میں روندا تے اس واسطے پہ آواں ابو جدو میں میدان کربلا ول چھاتری ماری ہے ابو تھے ایک خاتون جن نے پردہ کیتا ہوا وے ابو جی انہیں چادر اتے لئیے چہرہ نہیں نظر آوندا پیا ابو جی اپنا دوپٹہ تے چادر لے کے او میدان کربلا نو صاف کر دی پئی ہے ابو جی میدان کربلا دے وچوں کنکرے اٹھانی پئیے چھوٹے چھوٹے پتھر اٹھانی پئیے عزیزان گرامی علی اکبر کہندے نے ابو جی میں آواز ماری کون ہے انہیں جواب نہیں دیتا میں پھر آواز ماری کون ہے جواب نہیں دیتا کہندے نے میں پھر آواز ماری بی بی تو کون ہے انہیں جواب نہیں دیتا آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ دیاں چیخاں نکل گئیاں حسین آقا رو کے فرماندے نے علی اکبر تینوں پتہ نہیں او تے میری اماں سیدہ زہرا بطولے او تے میری اپنی سیدہ زہرا بطولے کیونکہ نانیاں تے دادیاں نہ دوترے تے پوترے بڑے پیار ہوندے نے انہاں نال بڑا پیار ہوندا ہے حسین فرماندے نے علی اکبر میری ماں نو پتہ ہے صبح مدار خون نہیں بنے گا ایتھے میرے دوترے تے پوترے شہید ہون گے انہاں دیاں لاشاں گرن گیاں کدے انج نہ ہوئے علی اصغر دے نازک جسم تے کوئی پتھر چبے روڑا چبے اس واسطے کربلا دے میدان دی صفائی میری امی زہرا بھی کر دیے اور عزیزان گرامی قربان جاواں جو 10 محرم دا دن ہویا ان شہادتاں شروع ہو گئیاں نے بالکل اختصار دے نال عزیزان گرامی کدی حضرت ہور قربان پہ ہوندے کدی حضرت وہب بن عبداللہ قلبی قربان ہوندے پین کدی میں قربان جاواں ابو بکر قربان ہوندے پین کدی علی دا پتر عمر قربان ہوندا پیا ہے کدی علی دا پتر عثمان قربان ہوندا پیا ہے کدی مسلمانوں اونو محمد اپنی جاناں دے نذرانے پیش کر دے پہنے کدی میں قرجان جاواں حضرت عباس سلمدار اپنی جان کا نذرانہ پیش کر دے پہنے جنہ دینا دے ترے ہائے سیدے ہویا سب دیاں خشک زبان اور جنہ دینا دے ترے ہائے سیدے ہویا سب دیاں خشک زبان پھر بھی بد جانا دکھیاں انہاں غازیاں شیر جوانا عزیزان گرامی اختصار نلس کرنا چاہنا ماں اور مسلمانوں ہویا کہ حضرت علی اکبر شہزادہ حسین میرے کریم آقا دا ہم شکل علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ میدان کربلا دے اندر نے علی اکبر شہزادہ مسلمانوں جنگ میدان اندر جان لگا جدو علی اکبر میدان اندر جان لگے نے پہلے اپنے ابو دی بارگاہ دے اندر حاضر ہو کے اپنے ابو دے خامے چاہ کے کہتے نے ابو جی میں نے اجازت دے دیو اور میرا
میرا بھی دل کردہ میں جام شہادت نوش کران. حضرت امام علی مقام دیا کھینچو آنسو آ گئے. میرا امام رو کے فرماندہ علی اکبر میں تنے اجازت دے دینا ماں پر علی اکبر تو ہم شکل رسول ہے. جدو میں نے اپنے نانے دی یاد ستون دیئے میں پترا میں تیرا چہرہ ویلنا میں سکون مل جاندہ ہے کہ جو تم چلے آگیا تے میں کندہ چہرہ بیکھیا کرانگا. عزیزان گرامی بہرحال حضرت امام علی مقام نے فرمایا علی اکبر میں تے اجازت دینا ماں اپنی پھوپھی اماں کو بھی ذرا اجازت لے لے. اور میری ملت جوانوں غور کرے آجے فرمایا اپنی پھوپھی کو بھی اجازت لے لے اپنی اماں کو بھی اجازت لے لے. بے مدان جان تو پہلے اپنی ہمشیرہ سکینہ نال بھی ذرا پیار دے کر لے. عزیزان گرامی علی اکبر خیمے دے اندر گئے نے مسلمانوں پھوپھی اٹھ کے کھڑی ہو گئی. جدو پھوپھی اٹھ کے کھڑی ہو گئی علی اکبر اب کردہ پھوپھو اماں اور میں تیرے کو اجازت لینا سے آیا ماں. پھوپھی اماں میں نے اجازت دے دے وہ میں بھی جام شہادت نوش کرنا چاہنا. عزیزان گرامی حضرت امام علی مقام بھی ہمشیرہ حضرت زہر حضرت زینب دیا کھینچو آنسو آ گئے نے. عزیزان گرامی ثانی زہرہ رون لگ پیاں. آپ نے فرمایا ویلی اکبر پترا اگے میرے پتر چلے گئے پر او میں یاد نہیں رہنے میں پترا تو میں نہیں بھولنا. عزیزان گرامی اختصار نلز کرنا چاہنا میں قربان جاما علی اکبر نے اپنی ہمشیرہ چھوٹی جی سکینہ نو گلے نہ لایا. سکینہ نو گلے نہ لا کے میرے امام دا پتر علی اکبر پیار کردہ پہ آوے تے نالے مسلمانوں اجازت منگدہ پہ آوے. بالمختصر مسلمانوں علی اکبر شہزادہ سواری سے بیٹھا وے. سواری سے بیٹھ کے مسلمانوں علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ میدان دے اندر گئے نے. آپ نے بہت سارے خوفیانوں واسلے جہنم کیتا وے. جدوں واسلے جہنم کیتا ایک یزیدی بول کے آندہ یزیدی فوج جنا کرو اگر ایک ایک کر کے جاندے رہے تو آڈے چو ایک بھی نہیں بچے گا. سارے اقصادی نال حملہ کر دے وہ. جدوں میرے امام نے پتر علی اکبر دے چاروں طرف تیران دیکھیں تلوارا تینے دے مسلمانوں بچن لگ پہ میرے امام رفتر علی اکبر سواری تو تھلے گریا. تاریخ دس دیئے میرے امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو حضرت شہزادہ علی اکبر نو اپنے کندھے تے اٹھایا اس تو پہلے حسین دے سارے بال سے آسان جدو علی اکبر دی لاش ہو چکی ہے میرے امام دے سارے بال سفید ہو گئے. یہ انہوں پوچھ تو جوان پتر ٹور جائے باپ دے دل تے کی گزر دیئے. عزیزان گرامی اختصار ناظر میرے امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ مسلمانوں میں دان وال جان لگے. خیمے جو بعد ای شہر بانو بول کے اندھی آقا حسین ذرا خیمے والے آبو. میرے آقا حسین خیمے وال گئے نہیں انج کر کے شہر بانو نکا جیا پتر علی اصغر چکیا. علی اصغر نو چکے شہر بانو اندھی آقا حسین اے میرا معصوم لالے انہوں اگر ایک گھٹ پانی مل جائے جان بچ سکتی ہے. عزیزان من بالکل اختصار دینال آخری جملے بات بڑی لمبی تاریخ کے اندر بڑا تفصیلاً واقعہ لکھی ہے. میں بالکل